بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام پوری کائنات دے امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے ہے۔ حضرات محترم، دنیا دا اصول ہے، قانون ہے، دنیا والے آندہ ایک انداز ہے۔ اگر کوئی سوالی دروازے تے چلا جائے، سوال کرے، پہلی بات ہے کوئی دیندہ نہیں جے دے دوے، ایک تو دوسری دفعہ دے کڑو سوال کیتا جائے، ادا دروازہ کھٹکھٹایا جائے، بندہ ناراض ہو جاندے۔ مگر قربان جاواں میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا، بندہ دنیا والیاں دے کڑو سوال کرے، دنیا والیاں دے کڑو بندہ اپنی ضرورت، اپنی حاجت دا سوال کرے، ڈیمانڈ کرے تے لوگ ناراض ہو جاندے نے۔ مگر اللہ پاک دا دربار ایسا ہے، خزانے ایسے نے، جیڑا رب کولو نہ منگے رب اودے نال ناراض ہو جاندے۔ دنیا والیاں کولوں سوال کریے تے دنیا والے ناراض ہوندے نے، تے رب کولوں نہ کریے تے رب ناراض، رب دا اپنے بندے نال پیار ہے۔ تے رب دے سامنے دعا، سوال، التجا کس انداز نال کرنی ہے، رب دے سامنے دعاواں التجاواں کنج کرنیاں نے۔ آج دے خطبے اندر یہی بیان کیتا جائے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جیڑا رب کولو نہیں منگدا رب اودے نال ناراض ہو جاندے۔ تے انج کیا کرے بندہ کہ اللہ میرے تو بڑا سوالی کوئی نہیں، مانگت کوئی نہیں، تے تیرے تو بڑا داتا تے عطا کرنے والا کوئی نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ دعا جڑی ہے نا، ایسا ہتھیار ہے کہ جتھے دنیا دی ہر طاقت قوت ختم ہو جاندی ہے، اتھے دعا والی طاقت، دعا والی قوت شروع ہو جاندی ہے۔ اور آپ نے فرمایا الدعاء روح العبادہ، دعا جڑی ہے نا عبادت دی روح ہے۔ جس طرح انسان دے جسم چو روح نکل جائے تو انسان دا جسم بالکل بیکار ہے، اُدھی کوئی اہمیت فضیلت نہیں۔ اسی طریقے دے نال آپ نے فرمایا الدعاء مخ العبادہ، دعا جڑی ہے نا
عبادت دا مغز ہے۔ جیڑا بندہ دعا نو اپنا لیندا ہے او دے تے رب دی رحمت ہر وقت سایہ بن کے رہندی ہے، سایہ فغن ہو جاندی ہے۔ بندہ دعاواں کردا جاندا ہے، مشکلاں دور ہوندیاں جاندیاں نے، دعاواں کردا جاندا ہے، رب دے قریب ہوندا جاندا ہے۔ دعاواں کردیاں کردیاں ادھروں جسم چو جان نکل جاندی ہے، ادھروں رب دی جنت دا مہمان بن جاندا ہے۔ تو آئیے دعاواں سنن والا کون، دعا کرنی کدے اگے چاہیے تے کیڑے بندے دی دعا رب رد کردا ہے تے کدی دعا رب قبول کردا ہے۔ آئیے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سردی بڑی زیادہ ہے، میرا دل کردے تھوڑا جا سردی اندر اسی اپنے آپنو نبی کریم علیہ السلام دی نعت نال، نبی کریم علیہ السلام دی ذات تے درود پڑھ کے اپنی محفل نو تے اج دے خطبے نو منور فرما لیے۔ پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا دے درد ذرے بدرو ہلال بن گے، آقا دے درد ذرے بدرو ہلال بن گے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گے۔ آقا دے درد ذرے، آقا دے درد ذرے، بالکل نیو ماڈل شار، جس طرح 2024 دا سال نیو ماڈل گئے انجی بالکل 2024 دے نیو ماڈل شار۔ آقا دے درد ذرے بدرو ہی لال بن گے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گے۔ جنات پیاں نظرا، جنات پیاں نظرا، رب دے حبیب دیاں، جنات پیاں نظرا، جنات پیاں نظرا، رب دے حبیب دیاں، سونے مدنی کریم دیاں، بو بکر و عمر عثمان و علی حضرت صحابہ بن گئے۔ آقا دے درد ذرے بدرو ہی لال بن گے، آقا دے درد ذرے بدرو ہی لال بن گے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گے۔ اللہ اللہ آئیے ہن جناب والا محبت نال درود پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نازل کون والا اللہ دا قرآن فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔
اللہ اللہ آئیے ترجمے دے غور کرنا ذرا اللہ پاک فرمانے نے فرمایا میرا بندہ میرے کولوں سوال کر میرا بندہ میرے کولوں دعاواں کر میرا بندہ میرے کولوں التجاواں کر او میرا بندہ تیرے تے مشکلاں آ جان تیرے تے پریشانیاں آ جان تیرے تے تنگیاں آ جان اپنی مشکل دے وقت اپنی تنگی دے وقت اپنی غم دی حالت اندر فرمایا میرے کولوں دعا کر میں تیری دعا نو سنن والا بیاں تیری دعا نو پورا کرن والا بیاں اللہ اکبر اللہ اور اللہ تعالیٰ دا قرآن فرمایا ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین فرمایا جڑا بندہ دعا نہیں کردا التجا نہیں کردا اپنی مشکل دے حالت اندر اپنے غم دے عالم اندر اپنی پریشانی دے اندر رب نو نہیں پکاردا رب دے سامنے دعاواں تے التجاواں نہیں کردا فرمایا بندہ تکبر کردا ہے جیڑا بندہ تکبر کردا ہے میرے پیغمبر فرمانے نے اللہ دا قرآن فرمایا بندہ جہنم داخرین اللہ پاک اس بندے نو جہنم دا ایندھن بنا دے گا اللہ اکبر اللہ پتہ چلیا دعا کرن والا عاجز بندہ ہے جڑا بندہ دعاواں نہیں کردا متکبر بندہ گئے اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ اکبر اللہ فرمایا میرا سونا پیغمبر میرے تیرے صحابہ کرام میرے بندے تیرے کولوں سوال کر دینے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ میرے بندے پوچھ دینے اللہ پاک بندے دے کتنا قریب ہے دعا کرنی ہے اللہ پاک دعا بلند آواز نال سن دینے کہ آہستہ سن دینے اللہ بندے دے کنہ کا قریب نے فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ فرمایا میرے بندیاں نو کہہ دو میرا پیغمبر میرے بندیاں نو اعلان کر دو نَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ فرمایا میں بندیاں دی شارگ تو بھی نیڑیاں اور میرا سونا ویر میں تے انج کہڑا چاہنا تیرے غم دی حالت اندر تیری پریشانی دی عالم اندر تیرے تے دکھ تے مصیبت دے وقت اور نہ تیرا ابو تیرے قریب نہیں اور نہ تیری امی تیرے قریب نہیں اور نہ تیرا ویر تے بہن تیرے قریب نہیں جتنا دکھ تے مصیبت دے وقت غم تے پریشانی دے عالم اندر تیرا رب تیرے قریب ہے اور میرا سونا ویر تیرے تے غم آن پریشانیاں آن مصیبت آن ایدرو غم اند ہے ایدرو رب تے سامنے دعاواں کریا کر التجاواں کریا کر اوڈی جلدی حال تیرے غم دا تیرے ماں باپ تے تیرے بہن برا نہیں نکالن گے جتنی جلدی تیرے غم تے پریشانیاں نو رب دعا دی وجہ تو حل کر دے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ پاک دے کولوں دعا کریا کرو اللہ پاک دے سامنے التجاواں کریا کرو اللہ پاک دے سامنے اپنے دکھڑے رکھیا کرو اللہ پاک دے سامنے اپنی منت و سماجت رکھیا کرو آئیے سب تو پہلا مسئلہ دعا کدے اگے کرنی ہے بولو کدے اگے کرنی ہے
توحیدی وہابی اہل حدیث اہل سنت آگے بیٹھے ہو، گج کے بولو دعا کرنی کی دے گے؟ دعا سنن والا کون؟ اللہ اکبر اللہ حضرات دی وقار دعا کرنی ہے اللہ کے کرنی ہے تے دعا انبیاء کرام نے کی تھی اللہ دے اگے کی تھی ہے اللہ اکبر اللہ پڑھیے سیدنا آدم دی سیرت رب تعالیٰ نے جنت و زمین تے پیجے آتے دعاواں رب کڑوں مانگ دے پینے کی پڑھ دینے ربنا ظلمنا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام رب دے پیغمبر نے دعا مانگ دینے تے رب کو مانگ دینے اولاد دی لوڑ پہ گئی ہے پڑھ دینے ربی حبلی من الصالحین۔ اللہ اکبر اللہ حضرت زکریا علیہ السلام اولاد دی لوڑ پہ گئی ہے پڑھ دینے ہونالک دعا زکریا۔ اللہ اکبر اللہ اسی طریقے دنال جناب والا رب دے پیغمبر یونس نے انج کر کے پریشانی آ گئی مصیبت آ گئی اللہ اللہ مچھلی دے پیٹ اندر چلے گئے پڑھ دینے لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین۔ اللہ سونے اس غم اندروں اس پریشانی دی اندروں نکالن والا تو ہی ہے اللہ اللہ۔ حضرت عیسیٰ نے دعاواں تے التجاواں کیتیاں رب دے کولو کیتیاں اسی طریقے دنال حضرت آدم تو لے کے میرے پیغمبر تک ہر نبی نے دعا گج کے بولو کتے اگے کیتی ہے کسے اللہ کے کیتی ہے کسے جناب والا شجر تے حجر تے جناب والا پتھر دی مورتی دے سامنے دعاواں تے التجاواں نہیں کیتیاں۔ اللہ صحیح بخاری پڑھن لگا اللہ تعالیٰ دے پاک پیغمبر انجی جناب والا سردی دے ایام نے اللہ گرمی دے ایام نے تے اللہ پاک دے پاک پیغمبر ممبر تے تشریف فرمانے خطبہ ارشاد فرماندے پینے ایک بندہ دروازے چو داخل ہویا ہے نا عرض کردہ کھڑا ہو گیا اللہ دے پاک پیغمبر جی ایک التجا کرنا چاہنا فرمایا کرنا کی التجاواں کرنا چاہنا اللہ تعالیٰ دے پاک پیغمبر جی گرمی بڑی زیادہ ہے قحط سالیاں آ گئیاں بارش نہیں گندی پی جانور گرمی دی وجہ تو پیاس دی وجہ تو بھوکے تے پیاسے مرد پینے اللہ پاک دے کڑوں دعاواں کرو اللہ پاک بارش دا نزول فرما دے۔ میرے پیغمبر نے خطبہ جمعۃ المبارک دی اندر ہی انج ہاتھ اٹھا لے انج ہاتھ بلند فرما لے راوی بیان کر دے میرے پیغمبر دی جناب والا اے چیزاں نظر آن لگ پئیاں نے انج میرے پیغمبر دے ہاتھ اٹھائے بازو بلند ہو گئے میرے پیغمبر دعا کر دینے اللہ سونیا میں تیرا پیغمبر محمد الرسول اللہ میں نو پتہ ہے دعاواں سنن والا بھی تو ہے التجاواں سنن والا بھی تو ہے دعاواں پوریاں کرن والا بھی تو ہے اللہ سونیا میں تیرا پیغمبر محمد الرسول اللہ دعا کرنا اللہ سونیا بارش برسا اللہ رحمت دی بارش دا نزول فرما قحط سالیاں ختم فرما اللہ سونیا جانوراں دی گال تے رحم فرما اللہ سونیا
इंसानां दे गाल ते रहम फरमा। रावी बयान करदा है इंज करके मेरे पैगंबर दी दुआ तो पहला जदों अजी मस्जिद दे अंदर दाखिल होया ना सूरज बिल्कुल तपशते गया, बिल्कुल जनाबे वाला अपने जो बनते गए। सूरज दी गर्मी लगदी पई है, कोई बारिश दे आसार नहीं, कोई बादल नहीं। मेरे पैगंबर ने दुआ की थी ते दुआ करन तो बाद इंज बादल बरसने शुरू हो गए, बारिश शुरू हो गई है ना। एक दिन, दो दिन, तीन दिन, 4 दिन, एक जुम्मे तो लैके अगला जुम्मा आ गया। इंज करके बारिश हुंदी जा रही है ना, दिने भी बारिश, रात नूं भी बारिश, सुबह भी बारिश, शाम नूं भी बारिश, बारिश ही बारिश हुंदी जा रही है। अगला खुतबा जुम्मतुल मुबारक पढ़ाने वास्ते मेरे पैगंबर मिंबर ते तशरीफ लैके आए। वही बंदा दरवाजे चो दाखिल होया। अल्लाह ताला दे पाक पैगंबर जी बारिश ते बड़ी ज्यादा गुंदी पई है, लोगों दे मकान डिग पे। अल्लाह ताला दे पाक पैगंबर जी सर्दी बड़ी ज्यादा हो गई है ना। अल्लाह दे नबी जी दुआवां करो ना अल्लाह बारिश नूं बंद फरमा दवे, बारिश नूं बस फरमा दवे। मेरे पैगंबर ने इंज हाथ उठा ले, अल्लाह सोनिया तेरे बंदियां नूं बारिश दी जरूरत खत्म हो गई है। अल्लाह इस बारिश दे कतरात नूं उधर लैके चला जा जिथे दी जरूरत है ना। रावी बयान करदा है मेरे पैगंबर दी दुआ तो पहला बारिश दे कतरात बरसदे पे ने, बारिश हुंदी पई है ना, बादल बिल्कुल इंज छाया पिया है ना। जुम्मा पढ़ के बाहर निकले बारिश बिल्कुल बंद हो गई है ते सूरज दियां किरनां शुआवां बिल्कुल मुनव्वर हो गई ने। हजरत आदम तो लैके मुहम्मदुर रसूलुल्लाह तक हर पैगंबर ने दुआ किदे कोलों कीती है? बोलो। बारिश दे कतरात होण, सूरज होए, सितारे होण, चन्न होए, बादल होए, जमीन होए, आसमान होए, हर चीज किदी पाबंद है? बोलो। सब ते हुक्म किदा चलदा है? अल्लाह दा चलदा है। ऐ तुसी वेखो माशाअल्लाह किन्ने दिन हो गए ने सूरज नहीं निकलदा पिया। कल बिल्कुल निकले, मैं खानका डोगरा सा ते सूरज निकलिया ना ते मैं अल्लाह दा शुक्रिया अदा कीता। अल्लाह सूरज भी तेरी बहुत बड़ी नेमत है। सूरज निकलिया, सुकून हो गया, दिल नू तस्कीन पहुंच गई। तो पता चलिया इस तो पहला 8, 10, 12 दिन सूरज नहीं निकलिया, सर्दी बढ़ गई, दुआवां करते पे मगर सूरज ने अपनी जियारत करवाई। किसे करनी बरनी वाले दे कोलों सूरज निकलिया नहीं निकलिया। क्यों? क्योंकि सूरज, चन्न, सितारे, जमीन, आसमां किदे हुक्म दी पाबंद है? अल्लाह दे हुक्म दी पाबंद। इस करके दुआ जिदों भी करनी है किदे कोलों करनी है? अंबिया ने दुआ किदे कोलों कीती है? पीरा पैगंबरां ने, वलियां ने, सहाबा ने, नेक बंदियां ने दुआवां किदे कोलों मंगियां? दुआवां भाई मंगनी भी रब कोलों ते सुनदा भी। अल्लाहु अकबर। ते हुण फिर मिल के दुआ कर लो जिस तरह मेरे पैगंबर ने दुआ की थी। अल्लाह बारिश दी लोड़ है, बारिश बरसा दे। रब ने बारिश भेजनी शुरू कर दी। हुण असी दुआ करने अल्लाह असी तेरे नबी दे गुनाहगार उम्मतियां, सियाकार उम्मतियां, खताकार उम्मतियां। अल्लाह बारिश दी लोड़ है, सूरज दी तपश दी लोड़ है। अल्लाह रहमत वाली बारिश भी नसीब फरमा ते सूरज दी अल्लाह तपश भी नसीब फरमा। अल्लाह इत्थे ते कल क़यामत वाले दिन अल्लाह सूरज दी गर्मी तो महफूज फरमा के जन्नतुल फिरदौस दा हकदार बना दे। अल्लाहु अकबर। अल्लाह फिर इंज कह लिए, इंज कह लिए, दिन बनाया रात बनाई अल्लाह ने, दिन बनाया रात बनाई अल्लाह ने, सारी कायनात बनाई
ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے، سورج چند ستارے، ویکھو لوگو رنگ برنگ نظارے، اس دے کیویں رحمت دی برسات وسائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی۔ جنہ جنہ نو نیند آندی پئی محبت نال پڑھو سبحان اللہ، سارے نو نیند آندی پئی ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تانوں سلامت فرمائے، تانوں بزرگاں نو اللہ خوش رکھے، اللہ تواڈے تے اپنی رحمت دا نزول فرمائے۔ اج نہ میں گھر ساں، یقین منو تواڈے ورگے بزرگ جڑے نے نا، انہاں دی وجہ تو اللہ وڈے بول تو محفوظ فرمائے۔ تواڈے بزرگاں دیاں محبتاں نے، وگرنہ ڈیمانڈاں آفراں کالتیاں ہوندیاں رہندیاں، حضرت ساڈے کول تشریف لے آؤ ساڈے کول۔ اج میں نا اسی کہیدا بھائی رب نے عزت عطا فرمائی ہے، مقام و مرتبہ عطا فرمایا ہے، اے گناہگار او نہیں جڑا پیسے دا لالچی ہوئے، پیسے دا پجاری ہوئے تے پیسے دے پیچھے پیچھے تواڈے ورگے نیک لوگاں دیاں محبتاں تے پیار۔ اج نہ دل بڑا خوش ہویا، او کیمرہ مین ساڈا حمزہ، سابقہ کیمرہ مین وسیم صاحب، انہاں تو بعد جڑا حمزہ نواں بچہ تیار ہویا، وہ سیالکوٹ گیا کسی کام دی غرض واسطے، اللہ دیتی اپنی رحمت دا نزول فرمائے۔ بچہ اچھا اللہ کامیاب، سارے بچیاں نو اللہ کامیاب فرمائے۔ تو میں گھر ساں، دو بچے گھر گئے، آندے نے قاری صاحب جی حاجی صاحب کہہ رہے نے کیمرہ بھیجو انشاءاللہ وسیم ریکارڈنگ کرے گا، حاجی ڈاکٹر یوسف صاحب ماشاءاللہ۔ تے یقین منو انہاں دی الفاظ سن کے نا میرا دل خوش ہو گیا، یار مینوں تے شوق ذوق ہے یہ کہ دین دا پیغام دور تک لوگاں تک پہنچے، تے اللہ سونیا اس مسجد دے بزرگاں دے دل اندر بھی شوق پیدا کر دیتا ہی کہ دین دا پیغام لوگاں تک پہنچے۔ میں دعا کرنا تسی آمین کہہ دو، اللہ حاجی صاحب نو صحت والی ایمان والی زندگی عطا فرما، اور بھی جننے میرے بزرگ جوان بچے آ کے بیٹھے نے اللہ سب تے اپنی رحمت دا نزول فرما، اللہ انہاں نو سلامت فرما، اللہ اس مرکز نو شاد و آباد۔ تے ایک اور دعا کر لو، میریاں ماواں بھیناں بھی بڑی محبت نال آندیاں نے، اللہ انہاں نو بھی سلامت فرما، اللہ انہاں دے گھراں اندر اپنی رحمت دا نزول فرما۔ دعا کدے اگے کرنی ہے گج کے بولو، میں کدے اگے کر رہے ہاں تے تسی کدے اگے کر رہے ہو؟ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار آئیے پہلا مسئلہ گل ہو گیا، دعا کرنی ہے اللہ کے کرنی ہے۔ حضرت آدم تو لے کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی نے دعا اللہ کے کیتی ہیں، تے دعاواں سنن والا کون ہے؟ اللہ گئے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ایک دو دلیلاں پیش کراں حدیث دے اندر۔ اللہ اکبر اللہ۔ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل دا بیٹا گئے، میرے رب دی مرضی ہے، رب جنوں چاہے ہدایت عطا کرے، جنوں چاہے تے رب ذلیل و رسوا کر دے۔ اللہ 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 چاہے چنگیاں چو مندے تے مندیاں چو چنگے بنا دوے، پیدا کر دوے۔ اللہ اکبر اللہ۔ باپ جیڑا میرے پیغمبر دا سب تو وڈا دشمن ہے، بیٹا جیڑا میرے پیغمبر دا رفیق بن گیا، میرے پیغمبر دا ساتھی بن گیا، میرے پیغمبر دا صحابی بن گیا۔ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ ہنج کر کے فتح مکہ دا موقع گئے، میرے پیغمبر دے یار صحابہ کرام مدینہ و مکہ دی اندر آئے، تے جدو مدینہ و مکہ دی اندر آئے نا لوگاں نے خیال کیتا
کیتا یار اج نبی کلا نہیں آندا پیا 10,000 فوج لے کے آندا پیا تلواراں تینے دے تے برچیاں لے کے آندا پیا اج رب نے طاقتاں دتیاں نے اج ساڈی خیر نہیں کئی لوگاں نے دوڑاں لگا دتیاں دوڑ لگان والیاں دے اندر اپنے عنوان دے مطابق بات کرنا چاہنا مگر وگرنا اس واقعہ دے اندر بڑے اسباق مل دینے اللہ اکبر دوڑ لگان والیاں دے اندر حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ کو بھی نے انج کر کے دوڑ لگاندیاں دریا دے کنارے تے پہنچے نے نال سمندر دے جنابے والا کنارے تے پہنچے کشتی دے اندر سوار گو گے ارادہ مکیوں یمن دے اندر چلا جاواں گا اوتھے جا کے زندگیاں بسر کراں گا اپنی بیوی تے بچیاں نو چھوڑ کر کے چلے گئے اللہ اکبر مگروں پچھوں جنابے والا بیوی ام حکیم گئے میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہویاں اللہ دے پاک پیغمبر جی میں نو کلمہ پڑھا کے مسلمان بنا دو میرے پیغمبر نے کلمہ پڑھایا مسلمان کو گئیاں اللہ اکبر کلمہ پڑھن تو بعد نالی اپنے خامندی جناب والا ایمان للہ بنا للہ سونیا میرا خامد واپس مکے دی اندر آپ ہی جائے تے انہوں کو جنا کے آجے میرے پیغمبر فرما دینے ام حکیم کنج دیاں گلاں کر دی پہیے میں تے دنیا تے آیا ہی معاف کر نوازتے آ کلا تیرے خامد نو نہیں بلکہ جیڑا میرے سامنے آ جائے گا میں نو معاف کر دواں گا خدا را میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو انتقام دیا گندر نہ بلیا کرو بدلے نہ لیا کرو ظلم و ستم نہ کریا کرو بلکہ معافی دا اعلان کریا کرو معاف کرن دی سنت عمل کریا کرو ادھروں جنابے والا حضرت اکرمہ کشتی دی اندر سوار گوئے ننا سوار گون تو بعد ہیں جنابے والا کشتی چل دی جا رہی ہے اور بھی مسافر بیٹھے نے نا اچانک طوفان آ گیا آندھی آ گئی نا سمندر دیاں لہراں بلند ہو گئیاں دریا دیاں لہراں بلند ہو گئیاں سارے پریشان ہو گئے نا کوئی جناب والا لات نو پکاردا پیا کوئی منات نو پکاردا پیا کوئی عزا نو پکاردا پیا کوئی حبل نو پکاردا پیا کدے کشتی چلان والا کشتی دا ملان دا او یارو اج نہ لات نے سننی ہے نہ منات نے اوے میرا رب او رب جڑا رب دعاواں سنن والا ہے جڑا رب التجاواں سنن والا ہے جڑا رب تیری میری دعا نو پورا کرن والا ہے اللہ اللہ سمندر اندر دعا منگے گا رب اوتھے تیری دعا نو سنے گا سمندر دیاں لہراں دے اندر دعا منگے گا رب اوتھے تیری دعا نو سنے گا بند کمریاں دے اندر دعاواں کریں گا رب اوتھے تیریاں دعاواں سنے گا اندھیریاں دے اندر دعاواں کرے گا رب اندھیریاں دے اندر تیریاں دعاواں سنے گا روشنی دے اندر دعاواں کرے گا رب روشنی دے اندر تیریاں دعاواں سنے گا زمین دیاں تہواں دے تھلے دعاواں کرے گا رب اوتھے تیریاں دعاواں سنے گا گاراں دے اندر جا کے دعاواں کرے گا رب اوتھے تیریاں دعاواں سنے گا اللہ اللہ جدوں ملا نے کیا او یار اج لات کم نہیں آنا اج منات کم نہیں آنا اج عزا تے حبل کم نہیں آنا ہنج کر کے حضرت اکرمان نے اج کم کنے آنا ہے اج دعاواں تے التجاواں سنن والا کون ہے اس پریشانی دی اندروں نجات دین والا کون ہے کشتی دا ملان ہے آج دعاواں سنن والا آج التجاواں سنن والا آج پکاراں سنن والا رب گئے تو کلا رب گئے جدوں ملا نے گل کی دیئے نا حضرت اکرمہ دا ذہن کھل گیا ذہن فریش ہو گیا سینہ فراخ ہو گیا آندہ یا رب کونے رب دس نہ کونے اور نے کیا رب ہوئے قل ہو اللہ
احد اللہ الصمد، رب ہوئے جڑا بے نیاز ہے، رب ہوئے جڑا وحدہ لا شریک ہے۔ حضرت اکرمہ فرماندے نے یار ایدی دعوت محمد رسول اللہ دیندے پینے، ایدی دعوت مسلمانہ دے نبی دیندے پینے، اے دعوت تا انکاری تے باغی بن کے میں دوڑ لگا کے آیا، انج کرنا مینوں واپس لے کر کے چلنا، واپس لے کر کے کنارے تے آیا، دوڑ دا میرے پیغمبر دی خدمت اندر آدر ہویا، سونیا کلمہ پڑھا کے مرید بنا لو، اپنا صحابی بنا لو۔ میرے نبی فرمانے نے کرما تو تے دوڑا لگا کے چلا گیا سی، واپس کیوں آیا؟ سونیا واپس اس وجہ تو آیا جیڑا رب سمندرہ دیاں لہران دی اندر دعاواں تے پکاراں سنن والا ہے، میں اس رب دی ذات ایمان لے کر کے واپس آ گیا۔ پتہ چلیا میرا رب ہوئے جڑا دعاواں تے التجاواں تے پکاراں نو سنن والا ہے۔ ایک اور حدیث سن نظر آ، مسند احمد دی روایت گئے، اللہ تعالیٰ دے پاک پیغمبر ہنج کر کے جناب والا سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر دی اندر ایک بڑی جی مائی نال کم کاج کریا کر دی سی نام اللہ اکبر، اور کام کر دیاں اکثر کیا کر دی او سرخ موتیاں والا ہار والا واقعہ او دن میں نو نہیں پولدا، سرخ موتیاں والا ہار او دن میری زندگی چوں نہیں جناب والا ختم ہوندا، او دن میں نو بڑا یاد نا، او دن بڑا انمول نا۔ ایک دن سیدہ عائشہ فرماتیاں نے بی بی گل سننا، او کیڑا واقعہ ہے نا جڑا اکثر تو مجھے گنگنان دی رہنگے نا، سرخ موتیاں والا ہار ایدی داستان کیے نا، ایدہ واقعہ کیے نا، یان دیئے اممہ جی گل سنو نا، میں انج کر کے مکے تو ایک بہت دور ایک علاقہ ہے نا، اس علاقے دی اندر انج کر کے زندگیاں بسر کر دی پیسا، میری کوئی اولاد نہیں، میرا خامد نہیں، میرے اہل و عیال نہیں، لوگاں دے گھر دی اندر کام کاج کر کے روٹی دی برکی واسطے اپنی زندگی بسر کر دی پیسا ہنج کر کے ایک دن میں چودری دے گھر دی اندر کام کاج کر دی پیانا، چودری دے بیٹی نے غسل فرمانا سینا، غسل جناب والا انہیں کرنا سینا، ہنج کر کے انہیں اپنے پیٹ تو سرخ موتیاں والا ہار اے پٹا کھول لیا ہے نا، بڑے قیمتی موتی لگے نے نا، ہنج کر کے زمین تے رکھ دیتا ہے نا، تالاب دے قریب رکھ دیتا ہے نا، میری ڈیوٹی لگا دیتی، بی بی گل سننا اس ہار دیاں نگہبانیاں کریں، اس ہار دیاں نگرانیاں کریں، ہنج کر کے آسمانہ تو ایک چیل آئیے نا، اس چیل نے ویکھیا لگدا بوٹی دا ٹکرا پہ آئے سرخ رنگ دا، انہیں اپنے پنجے شکنجے دی اندر اس موتیاں والے ہار نو لے آئے نا، چونج نال پکڑے آئے لے کر کے چلا، چیل چلی گئی نا، میں بڑی پریشان ہو گئی، میں بڑی گیران ہو گئی، ہونے چودری دی بیٹی غسل کر کے نکلے گی، انہوں کی جواب دوانگی، چودری دی بیٹی غسل کر کے نکلی، ہار میرے کڑوں منگیا، میں کیا گل سن جوان بیٹی، میں انہوں کیا گل سن بیٹا، سرخ موتیاں والا ہار تے چیل اڑا کر کے لے گئی، میرے کول تے ہون نہیں، میں کی کر سکتی سا، اللہ میرے کولوں اڑیا تے جاندہ نہیں سی تاکہ میں اڑ کے ہار پکڑ لین دی، اللہ اکبر، لڑکیاں دیئے بی بی ہار واپس کر دے، بڑا قیمتی سی، تو لکو لے آئے چھپا لے آئے، اے بی بی رو کر کے آن دیئے بچیے گل کنج دی کر دی پئی ہے، میری اولاد نہیں، میرا خامد نہیں، میرے اہل و عیال نہیں، میرا تے ذاتی اپنا مکان بھی نہیں، میں ہار نو کی کرنا، میں تے دن پورے کر دی پئیا۔ اے لڑکی نے جا کے اپنے باپ چودری نو دسیا، ابو جان اے نوکرانی نے ہار لکا لے تے چھپا لے، چودری آ گیا، آگے اندہ بی بی گل سننا، ہار واپس کر دے، وگرنہ میں
میں علاقے دے جواناں نو بلا لواں گا، بلا کے تیری تلاشی لئی جائے گی، تیرے جسم تو کپڑے اتار دیتے جان گے، برہنہ کر دیتا جائے گا۔ اللہ جدوں ہی گل سنی نا جان دیو عورت دے کولوں سب تو بڑا خزانہ ایک عزت ہویا کر دیئے، سب تو بڑی دولت عورت دے کولوں عزت ہویا کر دیئے نا۔ اکھاں ڈول پیاں رو کے آندیے چودھری اللہ چودھری معاف کر دیں جدیاں گلاں نہ کر، میں تیرے ہار نو کی کرنا، میں تیرے ہار نو لکایا نہیں چھپایا نہیں۔ ویکھیا جی رب کنج سن دے دعاواں تے التجاواں۔ اللہ اکبر اللہ چودھری آندے میں جواناں نو بلا لینا، جوان آگے انج کر کے جواناں نے اپنے دائرے دے اندر اس عورت نو کھڑا کر لیا ہے۔ چودھری آندے ایک منٹ دے اندر ہار جتھے لکایا ہی واپس کر دے، وگرنہ برہنہ کر کے تلاشی لئی جائے گی۔ عورت دیاں کھنڈل پیاں، فوراں دماغ اندر خیال آیا اس علاقے دے اندر جتنوں جدوں بھی بڑی مشکل آندی ہے، پریشانی آندی ہے، لات نو نہیں پکار دے، منات نو نہیں پکار دے، عزہ تے حبل نو نہیں پکار دے، او دعاں دے اللہ اللہ ساڑیاں پریشانیاں دور کرنا، اللہ ساڑیاں پریشانیاں دور کرنے والا، ساڑیاں التجاواں پوریاں کرنے والا تو ہی ہے، تیرے تو علاوہ کوئی نہیں ہو، تو انہاں دیاں پریشانیاں دور ہو جاندیاں نے۔ اے عورت نے اپنا مکھڑا آسمانہ ول اٹھایا ہے، اکھاں ڈول پیاں رو کے آندیے اللہ سونیا میں نہیں جان دی تو کون ہے، مینوں نہیں پتا تیرا تعارف کیے، مینوں نہیں پتا تو کتھے رہنا ہے، مینوں نہیں پتا تیرا حسب نسب کیے، مینوں نہیں پتا تیری ذات کیے، اللہ سونیا مینوں نہیں پتا تو کون تے کیش ہے، مگر اللہ سونیا آج میرے تے غم آ گیا ہے، آج میرے تے پریشانیاں آ گئی ہیں، مینوں اتنا پتا ہے جدوں انہاں تے غم تے پریشانیاں آندیاں نے ادھے تینوں پکار دینے، اللہ اتنا پتا کہ تو ہے طاقتاں والا، تو ہے قوتاں والا، آج میرے تے پریشانیاں آیاں نے، اس پریشانی نو حل کرنا اللہ تیرے تو علاوہ کوئی اور حل کرنے والا نہیں ہے۔ جب دعاواں تے التجاواں کر دی پئی نا، کر دیاں چہرہ زمین وال گویا ہے نا، اللہ پاک نے چیل نو حکم دیتا جلدی کرنا، میری بندی نے دعاواں کیتیاں نے، میری بندی نے التجاواں کیتیاں نے، جانا میری بندی دی پریشانی دور کر کے آ، چیل آئیے نا، آ کر کے انج کر کے مجمع دی اندر چیل نے ہار سٹے آئے نا، بی بی نے ہار پکڑ لیا ہے، پکڑ کر کے چودھری دے منہ تے ہار مارے ہے، اللہ چودھری تیری نظر اندر ہار دی بڑی قیمت ہوئے گی، تیری نظر اندر ہار دا بڑا مقام ہوئے گا، مگر گل سن لے میرے رب دی نظر اندر میں غریبنی دی بڑی عزت ہے، میں غریبنی دی بڑی جناب والا بڑی شان تے مقام ہے نا، اللہ اکبر ہار چودھری نو دیتا ہے نا، دین تو بعد ہے جے کر کے جناب والا سفر کیتا، قافلہ صحابہ کرام دا سینا چل دیاں مدینے دے اندر پہنچیاں نے، مدینے دے اندر پہنچن تو بعد میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہو گئیاں، راستے اندر صحابہ دے کولو دین اسلام دا تعارف حاصل کیتا ہے نا، ہے جے کر کے میرے پیغمبر دے کول پہنچیاں نے، سونیا کلمہ پڑھا کے مرید بنا لو، اس رب دی توحید دا پیغام مینوں دے دو، جیڑا رب مشکلاں دی اندر پریشانیاں دی اندر بندیاں دیاں التجاواں پوریاں کر دے۔ اللہ اکبر، یہ کون ہے؟ اس بی بی نے کلمہ پڑھیا، بولو پہلا نہیں سی پڑھے، کلمے تو دور نماز تو دور، ایدیاں پریشانیاں دور کنے کیتیاں، انہیں پکاریا کنوں، ایدیاں التجاواں پوریاں کرنے والا کون؟ اور رب کولو منگیا کر، رب کولو منگیا کر،
رب کو منگے گا رب تین رسوا نہیں ہون دے گا. جے رب نو چھڑ کے در در تے جا کے سوال کریں گا منگے گا پھر ذلیل ہو جائیں گا رسوا ہو جائیں گا مگر مل سکدا تینوں کوئی شے. اللہ اکبر. پتہ چلیا دعا کرنی کدے اگے سنن والا کون اللہ. اکرمہ ہے انہیں کلمہ پڑھیا پہلا ادھی دعا نو کنے سنیا بی بی ہے کلمہ پڑھیا ادھی دعا نو سنن والا تے میرا ویر تو تے مسلمان ہیں کلمہ گو ہیں 5 ٹائم رب دی بارگاہ دے اندر جھکن والا ہے کنج ہو سکتا ہے رب تیری دعا نہ سنے. اے 2 احادیث واقعہ سنان دا مقصد رب کافران دی سن سکتا ہے تے تیری بلولا رب اونا دی پوری کر سکتا ہے تے تیری موڑ سکتا مگر ساڈا ایمان عقیدہ انجدہ بن گیا ہے اسیاں نے حضرت دعا کر دیا 1 مہینہ ہو گیا ہے دعا ساڈی رب نے سنی نہیں تے ہن کرنی بھی نہیں. اولاد منگ دیاں 10 سال ہو گئے نے نہیں ملی تے ہن رب کو منگنا. اے دعا سونیا تو کردا جا اگر دنیا تے تیرے مقدر چے بہتر نہیں ملیا کل قیامت والے دن اے دعاواں التجاواں تیرے واسطے نیکیاں دا پہاڑ بن کے جنت جان دا سبب بن جان گیاں. دعا کریا کر التجا کریا کر. دعا کرن دا انداز وقت اجازت نہیں دیندا پیا دعا کرن دا انداز میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے فرمایا کہ سب تو پہلا اللہ دی حمد و ثنا بیان کرو فاتحہ پڑھو آیت الکرسی پڑھو جو رب دی توحید دے بارے الفاظ تے نغمے ترانے آندے نے اپنی زبان تو پڑھ. پھر میرے نبی دی ذات تے کثرت نال درود پڑھ. درود پڑھن تو بعد جو تو منگدا جا رب تینوں عطا کردا جاوے گا. اور تہجد دے ویلے اٹھ کے دعا کر کنج ہو سکتا ہے رب تیری دعا نو پورا نہ کرے رب تیری التجا نو پورا نہ کرے. تہجد دے وقت رب آسمان دنیا تے آ کے آندے ہے کوئی عزت لین والا ہے کوئی شان و شوکت لین والا ہے کوئی مقام و مرتبہ دولت لین والا منگے میرے کولوں تہجد دے وقت اٹھ کے سوال کرے میں عطا کرنے واسطے تیار ہوں. اور یار منگ تے صحیح منگنا تو نہیں تے گلے شکوے رب دے. کئی بندے نے او ایڈا کہ دل برداشتہ ہو جانے نے آدھنے حضرت دعا کر دیاں نا 6-7 سال ہو گئے نے میرے حالات بہتر نہیں ہوئے تے ربا سونیا جے حالات بہتر نہیں کرنے تے انجی چک لے. اور یار انج دیاں گلہ نہ کریا کر کیا کر اللہ تو حالات بدلن تے قادر ہے میرے حالات تو بدل سکتا ہے تیرے تو علاوہ کوئی اور بدل سکتا. جدو انج کہے گا اللہ میرے تو بڑا سوالی کوئی نہیں میرے تو بڑا گناہگار کوئی نہیں تیرے تو بڑا داتا تے رحمان تے عطا کرنے والا کوئی نہیں. رب تیری کانڈ نہیں لگن دے گا رب تیری ہر دعا قبول کرے گا. اللہ اکبر. اور دعا کرنی ہے دعا کدی اگے کرنی سنن والا کون تے دعا کرن دا انداز سنا پڑھیے درود پڑھیے پھر اپنی التجاواں. اور ایک اور چیز دعا نو قبول ہون واسطے سٹارٹنگ اندر یہی چیزاں دسیاں نے نا دعا نو قبول ہون واسطے چاہیے بندہ حلال کھائے تے حرام تو حرام کھان والا بیت اللہ بھی چلا جائے او دی دعا رب قبول کردہ. اللہ اکبر. کیوں بھئی میرے پائیو گل دی ماشاءاللہ سمجھ آ رہی. اللہ اکبر. اللہ حضرات دی وقار
انج کہہ لیے میرا رب تے ہر وقت تینوں آوازاں دیندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب گاں کیوں شرمانا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب گاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے پڑھ لا الہ ذرا محبت نال پڑھ لو اینڈ دیاں گلاں پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ میں کوئی مغل دور بنایا نہیں مینوں ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی بوئے تے چوکی دار بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب گاں کیوں شرمانا ہے او خالی ہاتھ آویں او خالی ہاتھ آویں جولی بر دیواں پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ اللہ اکبر اللہ آئیے اینڈ دا واقعہ بیان کراؤ اینڈ دی حدیث بیان کراؤ تھی اس تو بعد میرا سلام ہے اللہ اکبر اللہ سونیا دعا کی دے کے کرنی ہے اللہ کے کرنی ہے حجر شجر دے سامنے کسے قبر دے سامنے کسے مٹی دی ٹیری دے سامنے دعاواں تے التجاواں نہیں کرنیاں دعاواں سنن والا کون ہے اللہ گئے اللہ اکبر آئیے گن دعا بندے دی کنج قبول گندیے نا حرام نہیں کھانا بلکہ حلال کھانا ہے اللہ اکبر اللہ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ ایک دن حدیث واسطے سفر کرتے جا رہے ہیں کردیاں ایک علاقے دی اندر ایک پنڈ دی اندر پہنچے نا نماز عشاء دا وقت نا نماز عشاء ادا کی دیئے نا ادا کرن تو بعد اس مسجد دے اندر آرام کرن لگے نا مسجد دا خادم آندے حضرت اٹھو نہ اٹھ کر کے باہر جاؤ میں مسجد نو تالا لگانا ہے نا حضرت نے اپنا تعارف نہیں کروایا حضرت صاحب فرماندے نے یار گل سننا میں مسافر بڑی دوروں سفر کر کے آیا اگے میں سفر کرنا ہے نا رات دا وقت ہو گیا میں مسجد کے اندر آرام کرنا چاہنا مسجد نو باہروں تالا لگا دے صبح کے تالا کھول دیں میں نماز فجر پڑھ کے تے اپنی منزل تے روانہ ہو جاواں گا اے بندہ دا تواڈا کی پتہ ہے جڑا اج کل دا ماحول ہے تواڈا کی پتہ ہوئے تسی رات مسجد دے اندر ٹھہرو نا مسجد دیاں چیزاں چوک کر کے لے کر کے چلے جاؤ حضرت نے گل سنی فرماندے نے نا یار میں انج دا نہیں میں نبی دا امتیاں نبی دا پیارا امتیاں حدیث دا خادم اللہ اکبر ہنج کر کے تکرار کر دیاں باہر نکل پہ ایک بندہ قریب تو گزرے ہے نا نان لگان والا ہے نا ہوٹل بنایا ہے نا انہیں لوگاں نو نان لگا کر کے دیندہ ہے نا یاندہ جناب والا کھادی بے سندی پئی ہے نا مسجد دا خادم آندہ ہے اے مسافر ہے نا یاندہ میں آرام مسجد دے اندر کرنا میں نو کرنو نہیں دیندہ پیا میں نہ مسجد نو تالا لگانا ہے نان لگان والا آندہ ہے حضرت مسجد کے اندر آرام رہن دو آؤ میں توانو اپنے گھر اندر لے کر کے چلا جاواں اوتھے جا کر کے آرام کر لینا حضرت صاحب دے پیچھے چل دے اوے وقت دا امام احمد بن حنبل اللہ نے بڑی شان تے مقام دیتا ہے جان دیو کون امام احمد بن حنبل تین حکمرانہ نے حضرت امام احمد بن حنبل لو ہے کر کے جسم تے کوڑے برسائے نے جسم تے کوڑے لگائے نے کس وجہ تو امام احمد بن حنبل فرمایا کرتے سن لوگو اے جڑا قرآن ہے اے مخلوق نہیں اے کلام اللہ ہے اے کلام اللہ ہے اے مخلوق نہیں بلکہ کلام اللہ ہے اللہ میں قربان جاواں اللہ قرآن دی محبت سانو نصیب فرما دے
فرمایا گرد سن لوگو ایک کلام اللہ گئے مخلوق نہیں جے تین حکمران اسے وجہ تو کوڑے مارے نے اسے وجہ تو سزاواں دتیاں نے اور جناب والا ہنج کر کے جیل دیاں سلاخاں دے اندر بند کر دیتا ہے نا وقت دا حکمران اندے امام احمد بن حنبل کلہ ہی ماراں کھائی جانا ہے کلہ ہی سزاواں لئی جانا ہے معاشرے اندر تیرا ایٹا مقام ہے کہ تینوں چھڑان واسطے کوئی نہیں آندہ پیا اللہ تیرا کوئی مقام نہیں حضرت صاحب فرمانے نے اے حکمرانہ زبان بند رکھ تیرا میرا فیصلہ عزت و عظمت دا فیصلہ جنازہ کرے گا جدوں جنازہ اٹھایا جائے گا وہ تو پتہ چلنے گا مقام والا کون ہے شان والا کون ہے اللہ اکبر اپنے بچیاں نو میرے نبی دی حدیث دا خادم بنا اپنے بچیاں نو قرآن دا کاری بنا اللہ اکبر ہنج کر کے جناب والا حضرت امام احمد بن حنبل دنیا تو گئے نے پردہ فرما گئے نے 25 لاکھ بندیاں نے نماز جنازہ پڑھیا کدوں جدوں سوشل میڈیا دا دور نہیں کدوں جدوں اشتہار دا دور نہیں کدوں جدوں جناب والا تیز رفتار جناب والا پروازان دا دور نہیں انداز نہیں 25 لاکھ لوگاں نے جنازہ پڑھیا بغداد دی زمین تے جنازے نو ویکھ کر کے 25,000 کافراں نے حضرت امام احمد بن حنبل دے جنازے دی وجہ تو میرے پیغمبر دے مرید بن گئے کلمہ پڑھ کے وقت دا حکمران دنیا تو گیا ہے کوڑے مارن والا دنیا تو گیا ہے ہنج کر کے بغداد دے چوک دے اندر جنازہ پہ ہے کوئی میت نو کندہ دین واسطے تیار نہیں کوئی میت نو اٹھان واسطے تیار نہیں اوے سونیا ہر ٹائم دنیا نہ کریا کر ہر ٹائم دنیا دی لالچ اندر اپنا ایمان خراب نہ کریا کر حدیث دا خادم تو بن جا قرآن دا کاری تو بن جا رب عزت و عظمت عطا کرے گا اور حضرت امام بخاری رحمہ اللہ ہنج کر کے بخارے تو چلے نے ہنج بغداد دے اندر پہنچے نے ویکھاں تے صحیح جڑا امام احمد بن حنبل دے ہنج کر کے کمر جسم تے کوڑا برسدا رہا ہے کتنا بڑا ہے نا کوڑا جدوں ویکھیا فرماندے نے لوگو اگر ایک کوڑا کسے ہاتھی تے برسدا ہاتھی بھی مر جاندا ہاتھی بھی دنیا تو چلا جاندا اے حضرت امام احمد بن حنبل دا تعارف ہے نا اللہ اکبر اے بندہ اپنے گھر اندر لے کر کے چلا گیا اللہ حضرت صاحب حرام فرماندے پینے صبح تہجد دا ویلا ہویا ہے اے بندہ اٹھیا اٹھ کر کے نماز تہجد ادا کردا پیا ہے نماز تہجد پڑھن واسطے حضرت صاحب بھی اٹھے نے نا اے بندہ جناب نماز تہجد پڑھن تو بعد پڑھ دے استغفر اللہ و اتوب الیہ استغفر اللہ العظیم استغفر اللہ حضرت صاحب ویندے پینے آٹا گن دے تے پڑھ دے استغفر اللہ آٹے انو مکیاں دین دے پڑھ دے استغفر اللہ سنیا جے میریاں ماما بہنا پیغام نوٹ فرمایا جے اے جوانوں بزرگوں مسلمانوں پیغام نوٹ فرمایا جے اگر چاہتی ہو کہ رب ہر دعا پوری کرے رب ہر التجا پوری کرے رب ہر پکار تیری پوری کرے پھر اس وظیفے تے عمل کرنا پڑھ دے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ حضرت صاحب فرمانے نے اور یار بیلیا استغفر اللہ پڑھی جانا ہے دس نا ایدہ کوئی فیدہ بھی ملیا ہے کہ نہیں ملیا اے بندہ اندھے حضرت جدوں دا استغفر اللہ پڑھنا شروع کیتا ہے رب نے رزق دے دروازے کھول دیتے نے رب نے رزق دے پھاٹک کھول دیتے نے رب نے رزق دیاں کھڑکیاں کھول دیتیاں نے اور میری ہر دعا رب
رب استغفر اللہ دی وجہ تو قبول کردہ پیا نا اللہ اللہ اے بندہ آندا ہے حضرت ایک دعا ہے جڑی دعا گلے تک پوری نہیں ہوئی تسی دعا کرو نال نیک بندے لگ دے پے ہو نا اللہ دے نیک ولی لگ دے پے ہو اللہ میری دعا نو قبول کر لے فرمایا بیلیا دسنا کیڑی دعا ہے اے بیلیا آندا ہے میں رب کے دعا کرنا اللہ اونی دیر میں موت نہ آئے جنی دیر میں حضرت امام احمد بن حنبل دی زیارت نہ کر لوا امام احمد بن حنبل دی زیارت نہ کر لوا جدو ایک گال کی تھی حضرت نے سنی اٹھ کر کے بہ گئے فرمانے نے اے بیلیا امام احمد بن حنبل نو کیوں ملنا چاہنا ہے کیوں دعاواں کرتا پہ ہے اے بندہ آندا ہے حضرت قرآن دی وجہ تو تین حکمرانہ نے حضرت امام احمد بن حنبل نو سزاواں دیتیاں کوڑے مارے اس وجہ تو میرا دل ہے میں حضرت دی زیارت کرا اور میں رب کے دعاواں کیتیاں اللہ سونیا میں تے ماڑا جیا بندہ اللہ غریب جیا بندہ اللہ فقیر جیا بندہ میں نو نہیں پتا امام صاحب کتھے رہندے نے تو ہی انہاں نو میرے گھر اندر لے کر کے آ جا تو ہی زیارت کروا دے حضرت صاحب فرمانے نے اے نان لگان والے استغفر اللہ دی وجہ تو رب نے تیری دعا قبول کر کے امام احمد بن حنبل نو تیرے گھر دی اندر لے آندا ہے اٹھ کے سینے نہ لگ رب دے کولوں اور دعاواں کردا جا رب سندا جائے گا فرمایا منگدا جا رب سندا جائے گا رب التجاواں رب پکاراں سنن والے کون ہے حرام کھان والا نہیں حلال کھان والا ہے استغفار پڑھن والا ہے تے رب نے ماڑے جے بندے دے دروازے تے وقت دے امام المحدثین رب نے دروازے تے لے کر کے چلے گئے جا میرا بندہ استغفار کردہ پیا ہے دعاواں کردہ پیا ہے تینوں ملنا چاہتا ہے جاؤ دا اج مہمان بن جا تو وہ دعاواں کرتے صحیح التجاواں کرتے صحیح فرمایا وقالا ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین فرمایا رب کو دعا کرو التجا کرو رب دعاواں سنن والا ہے اور جڑا دعا نہیں کرتا التجا نہیں کرتا وہ بندہ تکبر کرنے والا ہے بندہ متکبر ہے متکبر بندے دا ٹھکانہ کتھے ہے دعا کیجئے ہاتھ اٹھا کے کرو دعا اجتماعی دعا ادو کرو جدو کوئی ساتھی کہہ دیندہ ہے انفرادی دعا صبح کرو شام کرو دوپہر کرو آندیاں جاندیاں کرو سفر چے کرو ہاتھ نہیں بھی اٹھائے سفر کر دے بیو زبان تو گنگنان دے تسی جاؤ رب تواڈیاں ساریاں دعاواں پوریاں کر دا جائے گا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین